السلام علیکم۔ تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈیاں دے وی جاگدیاں دی کٹیاں، ستیاں دے کٹے۔ سیال دیاں ڈونگھیاں راتاں نیں، دھنداں پوندیاں پئیاں نیں، ہتھ نوں ہتھ نہیں پیا دسدا تے ہتھاں دے وچوں ڈنگر کھتل جاندے نیں۔ چوروکاری ہل پئی۔ سیانے گل کردے نیں وی جٹ دی گسی جاہ سالاں تے پوندی ہے۔ ہور جڈا ڈونگھا سیال ہے نا تے پالا ہے، رضائی چوں باہر منہ کڈھن تے دل نہیں کردا۔ پر کی کریے، اپنے ڈنگر ہن، دھیان وی ایہناں دا کرنا ہے۔ اج تاں بھلیا لوکا ککڑی نہیں لئی جاندی، ککڑی چھڈ، ککڑی دا انڈا نہیں لیا جاندا۔ ایتھے اپنے کول تاں ہتھاں دے وچوں شے چوری ہو جاندی ہے۔ اوہ جیویں کوئی بندہ سی نا، تاں اوہنوں کسے آکھیا بھئی چوروکاری ہلی ہوئی ہے، کہیں گل ہی سنا۔ اس آکھیا بھئی امریکہ والیاں مشین لیاندی ہے تے اوہناں اک رات دے وچ 30 چور پھڑے نیں۔ مڑ اوہناں دتی ہے چائنا والیاں نوں، 20 چور اوہناں پھڑے نیں۔ اوہناں آپس دے وچ صلاح کیتی بھئی پاکستان اپنا گواڈھی ملک ہے، ایہہ بھلا مشین اوتھے گھلیے کھاں، اوتھے کنے چور پھڑیندے نیں۔ اوہ اوہناں ایتھے مشین گھلی چا، رات لائی ویلا ہویا تے اوہ جیہڑا گل سناون والا اوہ چپ ہو گیا۔ اوہ دوجے پچھیا بھئی مڑ راتی مشین لگی تے کنے چور پھڑیجے؟ اوہ آہندا، چھڈ چوراں نوں، چور کی پھڑینے نیں؟ اوہ مشین ہی چوری ہو گئی۔